السميع العليم من الشيطان الرجيم ولنبلونكم بشيء من الخوف والجوع ونقص من الأموال والأنفس والثمرات وبشر الصابرين واجب الاحترام سامعین محترم، اللہ احکم الحاکمین دی حمد و ثنا دے بعد بے شمار لا تعداد درود و سلام امام الانبیاء جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے جس مقام ذی شان نو میں اس وقت تلاوت کیتا ہے، اے مقام عالی شان اللہ مالک العلام ذوالجلال والاکرام دی عظیم الشان اور عظیم البرکت کتاب دا دوسرا سپارہ، سپارے دا رکوع تیسرا، سورت دا نام سورہ بقرہ، سورت دا رکوع 19واں۔ اے دنیا چل چلی دا نظام ہے، رہے نام اللہ دا اس زمین دے سینے تے اللہ دے فرما برداراں چوں، رب دے پیاریاں چوں، مقربین چوں، انبیاء علیہم السلام، اولیاء کرام، صلحاء، اتقیاء، بڑے بڑے عظیم لوگ اس زمین دے سینے تے بستے رہ، اور انبیاء دے علاوہ قیامت تک اولیاء، اتقیاء، صلحاء دا سلسلہ چلدا رہے گا۔ اسی طرح اللہ دے بڑے بڑے نافرمان اس دنیا تے بھی آئے، 4 دن موج میلہ کیتا تے بالآخر اللہ دے ہاں انہاں نو پہنچایا گیا۔ فرق یہ کہ رہنا تے کسے بھی نہیں،
جان تے ہر حال چ جانی جانی ہے، اس جان دی خوش بختی اور خوش نصیبی اس تو بڑھ کے اور کی ہو سکتی ہے کہ کوئی جان اللہ دے راہ وچ قربان ہو جائے۔ اے پچھلے ہفتے تساں قربانی دے جانور ذبح کیتے نے، ماشاءاللہ، اللہ اپنی رحمت نہ قبول فرمائے۔ وہ بھی جانور نے جڑے روز ذبح ہوندے نے، ہزاراں نہیں لکھاں کروڑاں لوگ کھاندے نے، حلال جانور بھی نے جنہاں نو کھادا جاندا ہے، استعمال کیتا جاندا ہے، تے او جانور بھی نے جڑے بطور خاص اللہ دے راہ وچ قربان کیتے جاندے نے، انہاں دی قسمت نرالی ہے۔ ایک بات اور ذرا ذہن نشین فرماؤ، نسبت دا بھی بڑا فرق ہے۔ ایک کاغذ ہے نا، اس کاغذ تے کہانیاں لکھیاں جاندیاں نے، قصے لکھے جاندے نے، لغویات لکھیاں جاندیاں نے، ہے کاغذ ہے، لیکن اے بھی کاغذ ہے جدے تے اللہ دا قرآن لکھیا جاندا ہے۔ نصیب دی بات ہے نا، تو او جان جڑی اللہ دے رستے دے اندر قربان ہو جائے، او دے نالوں خوش بختی تے خوش نصیبی اور کوئی نہیں۔ اور ایسے خوش بختاں اور خوش نصیباں دے بارے خود رب العالمین نے قرآن پاک دے اندر انہاں دی اہمیت، انہاں دی عظمت، شان، وقار، رفعت بیان فرمائی۔ اور تاریخی حوالے نال آج دے اس عظیم الشان خطبہ جمعہ دے اندر، چونکہ آج 19 ذوالحج دا دن ہے اور 18 ذوالحج جڑا کل دا دن گزرے ہے، 18 ذوالحج نو خلیفہ ثالث، داماد پیمبر، جود و سخا دے پیکر، اور جنہاں نو نبی پاک نے زبان نبوت و جنت دیاں بشارتاں تے ضمانتاں دتیاں، سیدنا جناب حضرت عثمان رضی اللہ تعالی عنہ، آپ دا یوم شہادت ہے جس دن حضرت عثمان دنیا تو رخصت فرمائی۔ اس حوالے نال میں آج دے خطبہ جمعہ دے اندر کچھ باتاں توڑے گوش گزار کرنا چاہنا۔ او لوگ خوش نصیب نے کہ جنہاں نو ادھروں جان نکلی، نکلتے جانی ہے، چنگیاں دی وی، مندیاں دی وی، اللہ دے فرما برداراں دی وی، نافرماناں دی وی، قسمت دی بات ہے۔ کئی ایسے بدبخت بد نصیب نے ادھروں جان نکلی، ادھروں سیدھا جہنم دے اندر، اور اے پاگاں والے تے نصیباں والے ادھروں جان نکلی ہے تے سیدھا رب دے جنت دے اندر داخل ہو گیا نے۔ اللہم جعلنا منہم، اللہ سانو سارے انو انج دی موت نصیب فرمانا کہ ادھروں دنیا تو جائیے او جلو ہوئیے، روح پرواز ہوئے، جسم تے روح دا رشتہ ٹوٹے، تے مالکہ ادھروں تیرے جنت دا پیغام آ جائے، تے تیرے جنت دا داخلہ نصیب ہو جائے۔ اللہ ذوالجلال والاکرام نے اپنے قرآن پاک دے اندر اعلان فرمایا اپنے پیاریاں دا، اپنے ایسے عظیم انسانہ دا کہ جنہاں نے زندگی اللہ اور اس دے رسول علیہ السلام دے احکامات فرامین دے مطابق گزاری، فرمایا وہ انجام کار تے اچھا ہے یہ اب دنیا دی جڑی چند روزہ زندگی ہے نا، اے دے اندر اسی کو تھوڑا باتا ہلانا جلانا ہوندہ ہے، کو تھوڑا باتا امتحان کرنا ہوندہ ہے۔ قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں، اللہ ذوالجلال فرمان دینے والا نبلونکم بشیئن
وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ اللہ ذوالجلال فرماتے نے اسی امتحان کرنے اپنے پیاریاں دا، اسی امتحان کرنے اپنے تابعداراں تے فرما برداراں دا۔ وَلَنَبْلُوَنَّكُمْ بِشَيْءٍ مِنَ الْخَوْفِ وَالْجُوعِ، کدی کدی انہاں نو بھوک دے کے آزمانے، کدی انہاں نو دشمن دا خوف تے روب تاری کر کے آزمانے، وَنَقْصٍ مِنَ الْأَمْوَالِ وَالْأَنفُسِ وَالثَّمَرَاتِ، کدی انہاں دے مالاں وچ کمی کر کے آزمانے، کدی انہاں دیاں جاناں وچ کمی کر کے آزمانے۔ اللہ ذوالجلال فرماندے نے وَبَشِّرِ الصَّابِرِينَ۔ خوشخبریاں اللہ دے جنت دیاں، اینا اللہ دی رضا تے راضی رہن والیاں واسطے نے، اینا صابر تے شاکر لوگاں واسطے اللہ ذوالجلال نے جنت دیاں ضمانتاں تے بشارتاں رکھیاں نے۔ میں آنا اینا خوش نصیباں وچوں سیدنا جناب عثمان رضی اللہ تعالی عنہ دی ذات گرامی بھی ہے۔ سارے پیپر ہوئے نے، خوف بھی ہے مخالف دا، بھوک بھی ہے، 40 دن آپ دے کردہ محاصرہ رکھیا گیا تے حضرت عثمان اینا سارے امتحانہ جو اللہ نے اینا نو کامیاب فرما دیتا ہے۔ سارے امتحانہ چو پاس، سارے پیپرہ چو کامیاب تے پاس ہو کے نکلے نے۔ اچھا یہ دے نال ایک اور چیز نو بھی ملا لو، ساڈا ایمان ہے ہر مسلمان دا الحمدللہ عقیدہ کہ دنیا دے اندر بڑیاں بڑیاں عظیم شخصیات بھی گزریاں نے، نیک بھی، چنگے بھی، متقی بھی، پرہیزگار بھی، لیکن آمینہ دے لال علیہ السلام دا فرق ہے کہ باقی سارے بول دینے اپنی مرضی نال، لیکن آمینہ دے لال بول دینے کدی مرضی نال؟ رب دی مرضی نال، کہ قرآن نے خود اس بات دا اظہار تے اعلان فرمایا۔ اللہ ذوالجلال فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم والنجم اذا ہوا ما ضل صاحبکم وما غوا وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى۔ نبی پاک علیہ السلام جدوں بول دینے اللہ دے آرڈر تے اللہ دی وحی نال بول دینے۔ ہونے نبی پاک نے دیگر صحابہ دے متعلق بھی مختلف مقامات تے نام لیلا کے نبی علیہ السلام نے ایاں خوش نصیبہ نو جنت دیاں ضمانتاں تے بشارتاں دیتیاں نے۔ کچھ اعمال ایسے نے فرمایا اے کام کرو گے تے جنت ملے گا، اے کرو گے تے جنت ملے گا، اے کرو گے تے جنت ملے گا۔ اور میرا ایمان ہے نبی دے صحابہ نے جو نبی تو سنیا سب کچھ ہی کر دے رہے ہیں۔
جنت دے حقدار تے ہے ہی نے، لیکن کئیاں خوشبختاں نو حضور علیہ الصلوۃ والسلام نے نام لے لے کے جنت دیاں ضمانتاں تے بشارتاں دتیاں نے۔ قربان جاواں حضور علیہ الصلوۃ والسلام مشہور نے عشرہ مبشرہ صحابہ کہ جنہاں دا نام لے کے نبی علیہ السلام نے فرمایا۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے ابو بکر فی الجنہ، ابو بکر فی الجنہ وعمر فی الجنہ وعثمان فی الجنہ، یعنی جناب عثمان اونا عشرہ مبشرہ صحابہ دے وچوں نے جنہاں نو نبی پاک علیہ السلام نے نام لے کے جنت دیاں ضمانتاں دتیاں نے۔ پروانیوں قرآن دیو ذرا غور فرمایا دے، نبی پاک علیہ السلام نے مختلف اوقات دے اندر مختلف وقتاں دے اندر حضرت عثمان شہادت دیاں بشارتاں بھی عطا فرمائیاں۔ مختلف اوقات دے اندر نبی پاک علیہ السلام نے اپنی زبان نبوتوں حضرت عثمان جنت دیاں گارنٹیاں دیتیاں نے۔ غور کرے آجے ذرا، ایک دن نہ کائنات دے امام جناب محمد صلی اللہ علیہ وسلم نبی پاک علیہ السلام تشریف فرمانے، صحابہ میرے پاک پیغمبر علیہ السلام دے اردا گرد دیوانہ وار تے پروانہ وار جلوہ افروز نے کاموں کی والے اور منظر کیسا جدوں درمیان وچ مصطفیٰ نے تے چار چوفیرے نبی دے یار نے، کیسا پیارا منظر ہے، ذرا غور فرمان دے جایا دے۔ وَأَن مُرَّةَ بْنِ كَعْبٍ، اے ترمذی شریف دے اندر بھی اور ابن ماجہ دے اندر روایت موجود ہے۔ وَأَن مُرَّةَ بْنِ كَعْبٍ رضی اللہ عنہ قال سمعت من رسول اللہ صلی اللہ علیہ وسلم وذکر الفتن فقربها فمر رجل مقنع في ثوب فقال هذا يومئذ على الهدى فقمت إليه فإذا هو عثمان بن عفان قال فأقبلت عليه بوجهه فقلت هذا قال نعم۔ حضرت مرہ بن کعب رضی اللہ تعالی عنہ اس روایت دے راوی نے آندے نے اللہ دے پاک پیغمبر علیہ السلام آپ تشریف فرمانے سے صحابہ بھی بیٹھے نے تے فتنیاں دا ذکر ہو رہا، نبی علیہ السلام فرماندے نے فتنے دن با دن بڑھ دے جان گے دن با دن، اور ویسے بھی نبی علیہ السلام نے فرمایا ایک دور آئے گا فتنے آسمان تو انج اترن گے جی میں بارش اتر دیئے۔ تسی ویکھ لو جنہ حالات جو اسی ایس وقت گزر رہے ہیں، ہر چڑھن والا نواں سورج تے نواں دن اپنے اندر کوئی نہ کوئی فتنہ لے کے آ رہا، ہر پاس سے فتنے ہی فتنے نے۔ دعا فرماؤ اللہ سانو انہاں سارے فتنیاں تو محفوظ فرماؤ۔ حضرت مرہ بن کعب فرماندے نے نبی پاک علیہ السلام تشریف فرما صحابہ بیٹھے نے فتنیاں دا ذکر ہون لگ پیا تے سامنے میری نظر پئی ایک بندے نے اپنا چہرہ کپڑے نہ لپیٹیا ہویا، جی میں سردی دی وجہ تو بندہ اپنا چہرہ یا جسم چادر نہ چھپاندا ہے، یا بعض اوقات گرمی دی شدت ہوئے تے گرمی دی شدت تو اپنا چہرہ بچان واسطے بندہ اپنے چہرے تے کپڑا لپیٹ لیندا، اینج کر کے سامنے ایک بندہ تے نبی پاک علیہ السلام فتنیاں دا ذکر کر دے سن پہ، اچانک وہ بندہ سامنے آیا تے میرے آقا علیہ السلام فرمان دینے جدن فتنے ظاہر ہون گے او بندہ ہدایت ہوئے گا۔
گل بعض دفعہ بھلیکھے چ بھی رہ جاندی ہے، بندہ جاندا پہچاندا تے ہوندا ہے، بھاویں بکل ہی ماری ہوئے، چہرہ چھپایا ہوئے، جنہاں نو بندہ جاندا پتہ لگ جاندا ہے، اندازہ ہو جاندا ہے فلانا بندہ فلانا بندہ ہے۔ لیکن نبی دے صحابی نے، نبی دے یار نے گل اولے چ رہ بھی نہیں دیتی، واضح کر دیتی ہے۔ آندے نے نبی علیہ السلام فرماندے نے جدن فتنے ظاہر ہون گے نا، او بندہ حق تے ہوئے گا، ہدایت تے ہوئے گا۔ آندے نے میں جلدی نہ اٹھ کے نا تے جا کے اس بندے نو کپڑا جڑا انہیں منہ تے لپیٹیا سی نا، او کپڑا منہ تو ہٹایا، ٹھان کیتا تے میں ویکھیا او تے جناب عثمان سن رضی اللہ تعالی عنہ، او تے عثمان سن۔ ہن نبی باغ نے فرماتے دیتا ہے کہ اے بندہ حق دے ہوئے گا، لیکن حضرت مرہ فرماندے نے میں اینج عثمان دا چہرہ پھڑ کے تے سدھا کر کے نا نبی پاک وال تے میں عرض کیتی حضور اے بندہ، آقا فرماندے نے ہاں اے بندہ اودن حق تے ہوئے گا، ہدایت تے ہوئے گا رضی اللہ تعالی۔ جدے حق تے ہون دا اعلان نبی پاک فرما دین، او دے غلط ہون دی کوئی شک و شبہ دی گنجائش نہیں۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے نام ہاں ہاں اے کوئی بندہ اودن حق تے ہوئے گا۔ اور مختلف اوقات دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام نے جناب عثمان دی شہادت دے انداز اپنی زبان نبوتوں بیان فرمائے۔ ایک دن نبی پاک علیہ السلام، بڑی معروف روایت ہے، نبی پاک علیہ السلام دی ذات گرامی آقا تشریف فرمانے، نال حضرت ابو بکر بھی نے، نال حضرت عثمان بھی نے، نال جناب فاروق اعظم بھی نے رضی اللہ تعالی عنہما۔ مختلف روایات نے اس حوالے نال نبی پاک علیہ السلام تشریف فرمانے۔ احد دا پہاڑ میں قربان جاواں، احد تیری بھی قسمت دے کیا کہنے، تیرے بھی نصیبے دے کیا کہنے، تیرے بھی مقدر دے کیا کہنے۔ اے او احد پہاڑ جدے بارے میرے پاک پیغمبر علیہ السلام فرمایا کر دے سن اے ساڈے نال پیار کردا ہے تے اسیں اے دے نال پیار کرنے۔ کڈا نصیباں والا پہاڑ ہے۔ مسجد نبوی دے مین گیٹ تو نکلیے نا باب فہد جڑا تے انج سیدھا سامنے احد پہاڑ نظر آتا ہے۔ کیسا منظر ہوئے گا؟ نبی علیہ السلام جدوں آپ دی طبیعت امادہ ہوندی تے نبی پاک علیہ السلام چہل قدمی واسطے احد پہاڑ تے تشریف لے جاندے۔ کچھ عرصہ پہلا، آج تو کچھ سال پہلا مینوں جان دا اتفاق ہویا مدینہ شریف، اللہ سارے انہوں لے جائے۔ ایک دوست ساڑے مل گئے، اللہ انہوں نے جزائے خیر عطا فرمائے۔ احد پہاڑ دے اوپر جمیں ساڑے ادھر ٹاور لگے نے، یو فون دے، جیز دے، فلانے دے، ٹاور لگے نے، اسی طرح احد پہاڑ دے اوپر بھی کچھ ٹاور لگے نے مختلف کمپنیاں دے، اور انہاں دا ٹھیکہ ساڑے اس ساتھی دے کول سی، دوست کول سی۔ او کہنے لگا جی آؤ پھر تانوں احد پہاڑ وکھائیے۔ احد پہاڑ تے ویسے تے ہون قریب بھی زیادہ تر نہیں جان دے جو ساڑیاں کرتوتاں نے تے جو اسی جا کے اتھے کرنے ہیں۔ انہاں کو اچھی سواری ڈالا سی، وہ سانو بٹھا کے اوپر چوٹی تے لے گئے، احد پہاڑ دی چوٹی تے، اور اسی کھڑے سن تے اکھاں چو آنسو سن۔ ربا مدینے دیاں گلیاں بھی بدل گئیاں نے، مدینے دے بازار بھی بدل گئے نے، ربا حالات تے اوقات بھی بدل گئے نے، پتھر تے اوہی نے نا،
ओहद पहाड़ दे पत्थर ते ओहो ही ने ना, इन्हां चो पता नहीं किस जगह ते तेरे महबूब पैगंबर दे कदम मुबारक लगे होंगे, केड़ी जगह ते महबूब अलैहिस्सलाम ने अपने मुबारक कदम लगाए होंगे। किड्डा खुश नसीब ओहद पहाड़ मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने, सहाबा नाल पहाड़ अंदर इंज हरकत पैदा होए, पहाड़ अंदर जुम्बश पैदा होए। मैं ना पहाड़ ओहद पहाड़ जेड़ा खुशी नाल हिलिया होएगा, खुशी नाल जुम्बश करदा होएगा। आज नबी आए ने ते नबी दे यार आए ने, सुभान अल्लाह। मेरे आका अलैहिस्सलातु वस्सलाम तशरीफ फरमाने, इंज पहाड़ अंदर लर्जा तारी होया ते नबी पाक अलैहिस्सलाम ने इंज ना अपना पैर मुबारक पहाड़ ते मारिया। आप फरमांदे ने उस्कुन ओहद, रुक जा, ठहर जा, फ़इन्नमा अलैका नबियुन, फ़इन्नमा अलैका नबियुन वस्सिद्दीक़ वशहीदा। अच्छा, कुरान पाक दी तरतीब अगर वेखिए ना, कुरान दी तरतीब भी एक हुई है। अल्लाह जुल जलाल फरमांदे ने, व मन युतिइल्लाह वर रसूल फउलाइका मअल्लज़ीना अनअम अल्लाहु अलैहिम मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीना वश्शुहदाए वस्सालिहीन। ओहो ही तरतीब, मिनन नबिय्यीना वस्सिद्दीक़ीना वश्शुहदा। नबी पाक की फरमा रहा ना, ए ओहद रुक जा, फ़इन्नमा अलैका नबियुन वस्सिद्दीक़ वशहीदा। ठहर जा, रुक जा, तैनू पता नहीं तेरे ते एक नबी है, एक सिद्दीक ते दो शहीद ने। मैं कुर्बान जावा, नबी आमिना दे लाल ने, सिद्दीक जनाबे अबू बकर ने, ते दो शहीद एक जनाबे उमर ने ते एक प्यारे उस्मान ने रजी अल्लाह ताला अन्हु। यानी मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम ने हजरत उस्मान दी शहादत दी पहला तो ही नवीद सुना दी है, पेशीन गोई फरमा दी थी। एक होर वेला आया मेरे ते तुहाडे पाक पैगंबर जनाबे मुहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम कायनात दे इमाम अलैहिस्सलाम एक बाग दे अंदर तशरीफ फरमान। हजरत अबू मूसा रजी अल्लाह ताला अन्हो आंदे ने, मैं नबी पाक अलैहिस्सलाम दे नाल सा, हुजूर अंदर तशरीफ फरमाने ते बाहर दरवाजे ते हुजूर ने मैनू बिठाया कि आउन जान वाले बंदे दा पता रवे। ते आंदे ने नबी पाक अलैहिस्सलाम तशरीफ फरमा सन, दरवाजे ते आउन वाला आया ते मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम नू दस्या गया, हुजूर दरवाजे ते अबू बकर आए ने। फरमाया उन्होंने जन्नत दी बशारत भी दे दे ते अंदर आउन दी इजाजत भी दे दे, जन्नत दी बशारत भी दे दे ते अंदर आउन दी इजाजत भी दे दे। अच्छा, थोड़ी देर गुजरी, फिर दरवाजे ते एक आदमी आया। मैं अर्ज की सोने दरवाजे ते उमर आए ने।
اجازت منگدے نے اندر آن دی. آپ فرماندے نے عمر نو اجازت بھی دے دے تے جنت دی بشارت بھی دے دے. تھوڑی دیر دے بعد جناب عثمان آئے دروازے تے رضی اللہ تعالی عنہ تے عرض کر دے نے اللہ دے نبی جی دروازے تے جناب عثمان آئے نے تے میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے عثمان نو اندر آن دی اجازت بھی دے دے تے نال جنت دی بشارت بھی دے دے. تکلیفاں تے مصیبتاں تے امتحاناں تے. یعنی حضرت عثمان نو جنت دی بشارت بھی دیتی ہے تے نال دسیا امتحان ڈاڈا ہونا ہے, مصیبت ڈاڈی آئے گی, پریشانی زیادہ آئے گی. تے جناب عثمان دی شہادت وال نبی پاک علیہ السلام نے اشارہ فرمایا میں قربان جاؤں میں پاک پیغمبر علیہ السلام دے اونا فرامین نو سامنے رکھاں تے پتہ چل دا حضور علیہ السلام نے بعض دفعہ اشارے کے نال بعض دفعہ واضح الفاظ دے نال آخری جڑی بیماری سی نا یعنی جس بیماری جس تکلیف دے اندر میرے پاک پیغمبر علیہ السلام آپ دنیا تو رخصت فرما گیا. ایک دن حضرت ماں جی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا ماں جی فرماندیاں نے میں نبی پاک علیہ السلام دے کول بیٹھی سا تے حضور علیہ السلام فرماندے نے کتے کوئی صحابی آ جائے نا میرے کول, کوئی ساتھی آ جائے. ویسے تے نبی پاک دے پروانے دیوانے ہر وقت حضور تو جان قربان کرن لئی تیار, لیکن حضور علیہ السلام دی تکلیف دا اور آپ دی طبیعت دا خیال کر دیا صحابہ زیادہ جمگٹا نہیں سر رکھ دے. کوئی صحابی آ جائے نا حضرت ماں جی فرماندیاں نے میں سوچیا بھی میں پوچھ ہی لواں. میں عرض کی تھی سونےو ابو بکر نو بلا نا, یعنی اپنے ابو جی نو ابو بکر نو بلا نا. نبی علیہ السلام خاموش رہے, کوئی جواب نہیں دیتے. تھوڑی دیر بعد میں عرض کی تھی سونے ہو عمر نو بلا لا. حضور پھر بھی خاموش رہے. حضرت ماں جی فرماندیاں نے میں پھر عرض کی تھی اللہ دے پیارے نبی جی پھر عثمان نو بلا لا. فرمایا بلا. عثمان آ گئے رضی اللہ تعالی عنہ. پیارے عثمان تشریف لے آئے, میرے پاک پیغمبر علیہ السلام دے کول پہنچے. حضرت ماں جی عائشہ فرماندیاں نے نبی پاک نے مینوں اشارہ کیتا, میں ذرا سائیڈ تے ہو کے بیٹھ گئی تے حجرہ حضرت ماں جی عائشہ دا کیڑا کوئی ایڈا وڈا سی 5 مرلیاں دا, چھوٹا جنا تے حجرہ سی. حضرت ماں جی فرماندیاں نے میں ذرا سائیڈ تے ہو کے بیٹھ گئی تے عثمان نبی پاک نال گلاں کر دے سن پیا. نبی پاک کچھ گفتگو فرما رہے سن تے عثمان گفتگو بڑے دھیان نہ سن دے سن پیا. اما جی فرماندیاں نے میں ایک چیز بڑی نوٹ کی دیئے جویں جویں میرے آقا بول دے جاندے سن عثمان دا رنگ بدل دا جاندا سی. جویں جویں نبی پاک گفتگو فرما رہے سن عثمان دا چہرہ متغیر ہوندا جاندا سی. میں پوچھ بھی نہ سکے تے میں سمجھ بھی نہ سکے کہ نبی پاک نے جناب عثمان نو کی فرمایا ہوئے گا. راز تے اودن کھلا جدن باغیاں نے انج جناب عثمان دے گھر دا گھیرا پایا تے حضرت عثمان نو آپ دے سارے ساتھی کہن لگے عثمان اجازت دیو تے اسی انہاں باغیاں دا مقابلہ کریے, اجازت دیو تے اسی انہاں دشمناں دا مقابلہ کریے. اصل جنہاں دی چال ہے انہاں دا بھی پتہ لگ رہا ہے. تے جناب عثمان فرماندے نے نہیں نہیں میں اپنے نبی نال ایک وعدہ کیتا. اما جی فرماندیاں نے
ادھر اندازہ ہو رہا سی کہ عثمان نے نبی پاک نال کی وعدہ فرمایا، اور ایدی تائید دوسری حدیث بھی کر دی ہے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سی عثمان لا اللہ یکمسو کا قمیص، عثمان شاید کہ اللہ تینوں ایک قمیص پہنائے اور قمیص خلافت دیے تے عثمان لوگ کی اتروانا چاہن گے تے اتارنا نہیں، یعنی جو میرے آقا نے فرمایا جناب عثمان نے نبی دے ایک ایک اشارے آپ دے ایک ایک فرمانوں اپنے زندگی دے اندر نافذ کر کے دکھایا۔ او جناب عثمان نے جنہ دی شہادت دیاں مختلف موقعوں تے نبی پاک علیہ السلام نے کتے واضح اور کتے اشارے کنائے نال حضرت عثمان رضی اللہ تعالی عنہ نو شہادت دیاں بشارتاں تے خوشخبریاں سنائیاں نے۔ پھر اللہ دیاں مرضیاں نبی پاک علیہ السلام دنیا دا سفر مکا گیا، 2.25 سال خلافت کی تھی جناب صدیق اکبر نے رضی اللہ تعالی عنہ۔ پھر حضرت صدیق بھی دنیا تو تشریف لے گیا، پھر جناب فاروق اعظم دا دور خلافت آیا، 10 سال تقریباً حضرت فاروق اعظم دا دور خلافت، حضرت عمر دے بعد حضرت عثمان دا دور خلافت، وہ تقریباً 12 سال خلافت کیتی ہے حضرت عثمان نے رضی اللہ تعالی عنہ۔ پہلے جڑے 6 سال نے بڑے امن دے بڑے چین تے بڑے پرسکون گزرے نے۔ انج سی بعض لوگاں دا تجزیہ تے اے سی، انہاں دا موقف تے اے سی کہ حضرت عمر چونکہ ذرا سخت مزاج سن، ذرا گرم طبیعت سن، تے انہاں نال ہر بندہ جا کے گل نہیں سی کر سکدا، آپ دا روب اینا سی، دبدبا اینا سی کہ چھتی کیتیاں کسے نو جرت نہیں سی ہوندی کہ جناب عمر دے سامنے آ کے گفتگو کرے، اور انہاں دے مقابلے اندر حضرت عثمان ذرا نرم طبیعت دے سن، اور جنہوں آن دے نا ایزی اپروچ، ہر بندہ پہنچ سکتا سی، ہر بندہ مل سکتا ہے، نرم طبیعت بندہ، ہر بندہ جناب عثمان نہ جا کے گفتگو کر سکتا۔ پہلے 6 سال بڑے امن دے بڑے چین تے سکون دے گزرے، تے دشمن نو ایک گل وارا کھان دی، ہر پاسے اسلام دے جھنڈے لہرائے جا رہے ہیں، جڑے پاسے نبی دے یار اپنا رخ کر دینے، جڑے پاسے اسلام دے فدائی جان دینے، اسلامی لشکر جڑے پاسے دا رخ کر دینے، اللہ اسلام نو عزت عظمتاں نال مالا مال کر دے جان دینے۔ دشمن نو ایک گل کتھے چنگی لگے، اور خاص کر کے یہودیاں نو تے ایک گل وارا ہی نہیں کھاندی، جنہاں نو مدینہ پاک چو میرے پاک پیغمبر علیہ السلام نے نکالیا، انہاں نو کتھے گل وارا کھائے۔ پھر میرے آقا نے خیبر چو انہاں نو رسوا کر کے نکالیا، انہاں نو ایک گل کتھے وارا کھائے۔ عبداللہ ابن سبا یہودی نسل اصل دے اندر اس بدبخت نے اسلام دا لبادہ اوڑیا، اپنے آپ نو مسلمان ظاہر کیتا، اسلام دے خلاف سازشاں کرن لگ پیا، جناب عثمان دی خلافت دے خلاف سازشاں کرن لگ پیا۔ انہیں مختلف علاقیاں دا راؤنڈ کیتا، دورہ کیتا، اور کچھ لوگ ذرا سادہ مزاج سادہ لوگ ہوندے نے، انہاں نو حقائق دا علم نہیں ہوندا، اور انہاں نو جیڑے پاسے لا دیو چکنیاں چپڑیاں باتاں دے نال انہاں نو اپنے قریب کر لیا جاندا۔ اس بدبخت نے مصر دا رخ کیتا، مصر تو پھر کوفے چو بصرے شام، انہاں سارے علاقیاں دا راؤنڈ کیتا، اور جتھے جتھے جاندا اوتھے لوگاں دے ذہن حضرت عثمان دے خلاف بناندا جاندا۔ لو جناب ویکھو عثمان اپنے رشتہ داراں نو اپنے قریبیاں نو بڑے بڑے عہدیاں نال نواز رہے نے، انہاں نے حضرت معاویہ نو شام دا گورنر بنا دیتا ہے، حالانکہ شام دا گورنر حضرت امیر معاویہ رضی اللہ تعالی عنہ نو حضرت عثمان نے نہیں سی بنایا،
حضرت عمر دے دور خلافت دے اندر جناب معاویہ نو شام دا گورنر بنایا گیا، اور چونکہ حضرت معاویہ بڑے عظیم انسان سن، حضرت معاویہ بڑے ذہین فتین نوجوان سن، اور حالات نو پوری طرح اپنے کنٹرول دے اندر رکھیا سی، تو حضرت عثمان سمجھ دے سن کہ چونکہ اپنی ذمہ داری ڈیوٹی پوری طرح حضرت معاویہ ادا کر رہے ہیں، اس واسطے دوبارہ بدلن دی ضرورت نہیں۔ اعتراض ایسی لو جناب اپنے رشتہ داروں بڑے بڑے عہدے دیتے جاندے نے، انہاں نوں جاگیراں دتیاں جاندیاں نے، اللہ اللہ حضرت عثمان دے خلاف سازشاں ہون لگ پئیاں، مختلف علاقیاں چوں خطوط آ رہے نے، شام چوں، مصر چوں، کوفے چوں، بصرے چوں۔ حضرت عثمان رضی اللہ تعالیٰ تک بھی ایک خبرہ پہنچی، صحابہ نو مختلف جگہ تو مختلف لوگاں نو خطوط ملے، بد مزگی بڑی ہے، بد امنی بڑی ہے، ظلم بڑا ہو رہا ہے، زیادتی بڑی ہو رہی ہے۔ حضرت عثمان نے کچھ صحابہ دے مشورے نہ ڈیوٹیاں لگائیاں، مختلف صحابہ مختلف علاقے چ گیا، کوئی شام، کوئی کوفہ، کوئی بصرہ، انہاں سارے علاقیاں چوں راؤنڈ کر کے لوگاں کولوں حالات دا جائزہ لے کے پوچھ کے آ کے رپورٹ دیتی حضرت عثمان نو، حضرت پتہ نہیں کیڑے لوگ خط لکھن والے نے، سانو تے کتے بے امنی نظر نہیں آئی، حالات بڑے اچھے نے، بڑے پرسکون نے، لیکن بدبخت اے ظالم ابن سبا انہیں اپنی بدبختی دی انتہا کی تھی، نہیں سکون کر رہا، چین نہیں آ رہا، انہیں جدو حالات زیادہ کشیدہ بنان دی کوشش کی تھی، حضرت عثمان 35 ہجری دے اندر حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ نے حج دا ارادہ فرمایا، تے نال جتنے گورنر سن انہاں ساریاں نو ایک فرمان جاری کیتا، آرڈر جاری فرمایا سارے مکہ پاک دے اندر اکٹھے ہو جاؤ، جنوں جیڑی میرے تو شکایت لوگانو اور میرے تک پیغام پہنچاؤ تاکہ انہاں مسائل دا حل بنا لیا جائے۔ جناب عثمان مکہ پاک دے اندر تشریف لے گا، ہون چاہیدہ تے ایسی کہ مکہ دے اندر جان دے تے جا کے حضرت عثمان دے سامنے اپنیاں تجاویز رکھ دے، اپنے مسائل جناب عثمان دے سامنے رکھ دے۔ کوئی نہیں پہنچیا، حضرت عثمان دے خلاف پوری طرح ایک سازش تیار کرن لگے، کہن لگے لوگ تے جدو مکے دی طرف جان گے، تسی مکے اکٹھے ہون دی بجائے مدینے جمع ہو جاؤ، مدینے تو باہر کسی جگہ نو اپنا پڑاؤ بنا لو، اوتھے اکٹھے ہو کے تے جناب عثمان جدو واپس مدینے آؤ، انہاں تے اچانک بلوا کر دیو تے انہاں نو خلافت تو علیحدہ کر دیتا جائے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آپ مکہ پاک تو حج تو فارغ ہو کے جناب عثمان واپس تشریف لے آئے، مدینہ شہر دے اندر عثمان دی خلافت دا راج تے اجے پورے علاقے دے اندر ابن سبا تے انہیں جڑے ساتھیاں نو ورغلایا، او سارے مدینے تو باہر آ کے اکٹھے ہوئے نے۔ حضرت عثمان نے پتہ کروا کون تے کتھوں تے کیوں آئے نے، جناب عثمان نو دسیا گیا، کہنے لگے عثمان جی صورتحال کشیدہ ہو رہی ہے، حالات پریشان کن ہوندے جا رہے ہیں، حالات اچھا رخ نہیں پیش کر رہا۔ ادھر جدو مکہ پاک چوں نکلن لگے نا تے حضرت معاویہ رضی اللہ تعالی عنہ میرے پاک پیغمبر علیہ السلام دے دماد جناب عثمان دے نال مدینہ پاک آ جاندے نے، آ کے کہن لگے امیر المومنین
مدین جی حالات اچھے نظر نہیں آ رہے، تسی انج کرو نا میرے نال شام دے علاقے تشریف لے چلو، فوج بھی ہے وے، حالات بھی اچھے نے، دشمنوں تو آڈے تو زیادہ کوئی پریشانی بھی زیادہ محسوس نہیں کرنگے، جان دا خطرہ بھی نہیں رہے گا، آؤ میرے نال تسی تشریف لے آؤ، شام چلیے۔ تے جناب عثمان فرماندے نے معاویہ میں سب کچھ کر سکنا وا، نبی دا شہر مدینہ نہیں چھڑ سکدا۔ اے معاویہ جی تہاڈا پیار اپنی جگہ، تہاڈی محبت اپنی جگہ، تہاڈا تعاون اپنی جگہ، پر پیارے معاویہ جی میں اس شہر نو کیویں چھڈاں جتھے آمنہ دے لال نے اپنی زندگی دے ایام گزارے نے، میں وہ شہر کیویں چھڈاں جس شہر دے اندر میرے پاک پیغمبر دی رہائش ہے، میں کیویں وہ شہر چھڈاں جتھے آمنہ دے لال علیہ السلام دی قبر اطہر تے قبر مبارک۔ اے پیارے معاویہ جی تہاڈا پیار اپنی جگہ، پر میں مدینہ چھڑ سکدا، مدینہ نہیں چھڑ سکدا۔ دعا کریا کر اللہ سارے انو مدینے دی حاضری نصیب فرما دے۔ اللہ اللہ جان والے بھی جاندے نے، پھر اپنی محبت دا اظہار بھی کر دینے۔ اللہ قربان جاواں، ایک صاحب دل نے محبت دا اظہار کیتا، آندہ دل لگدا نہیں پاکستان اندر، ساڑی جان مدینے دی جان اندر، قسمت نصیبان دی بات نا، دل لگدا نہیں پاکستان اندر، ساڑی جان مدینے دی جان اندر، وعدہ ہو جائے ساڑے ایمان اندر، وعدہ ہو جائے ساڑے ایمان اندر، جدوں سے آرتم پاواں مدینے دیا، وعدہ ہو جائے میرے ایمان اندر، جدوں سے آرتم پاواں مدینے دیا۔ اور گل بڑی پیاری کر دینے کی دساں مدینے دا کی سونا، اور کی دساں کاموں کی والیو، کی دساں مدینے دا کی سونا، کار کار سونا جی جی سونا، کی دساں مدینے دا کی سونا، کار کار سونا جی جی سونا، دل کھچ دیاں وانگ محبوبان دے، دل کھچ دیاں وانگ محبوبان دے، پیڑاں بکریاں گاواں مدینے دیا۔ اے پیارے معاویہ میں سب کچھ برداشت کر سکنا پر مدینے دی جدائی برداشت نہیں کر سکدا۔ ادھروں مدینے دے اندر باغیاں نے گھیرا پا لیا کسر خلافت دا، آندے نے عثمان جی گل سیدھی سیدھی ہے، دو ہی رستے نے، یا خلافت چھڑ دیو، یا خلافت چھڑ دیو تے یا پھر اساں تانوں نہیں چھڑنا۔ صحابہ نے مشورہ دیتا سی کہ عثمان دو چیزاں نے، ایک تے نبی پاک دا او فرمان لعل اللہ یکمشو کا کمیشن، نبی پاک دا فرمان تے اگلی گالے وے اے روایت نہ پایا جے، ریت نہ پایا دے کہ جس کی لاٹھی اس کی بھینس، چار بندے کٹھے کر کے جدا جی آئے وہ آ کے چل دی حکومت قبضہ کر لے، انہوں نے ہٹا کے آپ قابض ہو جائے، پھر وہ اس تو علاوہ کوئی چار جی اور ود لے کے آ کے تے وہ قبضہ کر لے، یہ تے سارا نظام درم برم ہو جائے گا اور ایک روایت بن جائے گی۔ عثمان اینا کم کرے آجے، اور حضرت عثمان رضی اللہ عنہ مضبوط نے
اس فرمان مصطفیٰ تے جو آمنہ دے لال نے فرمایا صلی اللہ علیہ وسلم۔ آپ گھر دے اندر تشریف فرما، باغی کہنے لگے عثمان اج دے بعد تم مسجد نبوی چ داخل نہیں ہو سکتا، اج دے بعد تم مدینے دے بازاراں چ بھی نہیں چل سکتا۔ عثمان بیرے روما ایک کھو جیڑا ایدہ پانی بھی نہیں پی سکتا، حالات دن بدن خراب ہو رہے ہیں۔ کچھ صحابہ، میں آج ایک روایت پڑھ رہا ہوں، حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ تلوار پھڑی، کہنے لگے عثمان اجازت دیو، تے جناب عثمان فرما دینے ابو ہریرہ میرا یار اوے جیڑا ہتھیار سٹ دے وے، میں نبی دے شہر مدینے اندر خون دیاں ندیاں بہان واسطے تیار نہیں، امن والا شہر مدینہ، میں مدینے شہر دے اندر خون نہیں بہانا چاہتا، میرے نال جنوں محبت او باغیاں دا مقابلہ نہ کرے، میں اپنے مالک دی رضا تے راضیاں صابر تے شاکراں۔ آپ نے نہ جاندیا ایک خطبہ ارشاد فرمایا، اپنے چھت تو نیچے باغیاں نے گھیرا پایا تے چھت تو باغیاں وال اپنے کھڑکی تو متوجہ ہوندے نے، آپ فرماندے نے باغیو گل سن لو میری، نبی پاک علیہ السلام نے فرمایا 3 وجہ تو کسے بندے نو قتل کیتا جا سکدا، اسلام قبول کرے تے مرتد ہو جا، زنا کرے شادی شدہ تے انہوں سنسار کر دیتا جائے، کسے بندے نو نہ حق قتل کرے تے قتل دے بدلے چونوں قتل کیتا جائے گا۔ اور باغیو گل سنو، میں اسلام تو بات تے بڑی دور دی گل لے، میں تے اسلام تو پہلا بھی کدی زنا نہیں کیتا۔ اگلی گل میں آمنہ دے لال علیہ السلام دا فرمان تو آڈے سامنے رکھیا، میں کل بھی نبی دا غلام سا تے آج بھی نبی پاک دا صحابی بیاں، میں نبی پاک علیہ السلام دا پروانہ تے مسلمان تے میں کسے نو نہ حق قتل بھی نہیں کیتا۔ اے 3 وجہ تو قتل ہوندہ میرے بیچ 3 ہی چیزاں نہیں، اس واسطے تسی میرے قتل دا پھر بھی ارادہ لے کے کھڑے ہو تے نال باغیو ایک ہور گل دا مینوں جواب دیو، کیا تواڈے چو کسے نو پتہ جدو مدینے دے اندر نبی پاک تشریف لے آئے، ہجرت کر کے صحابہ مدینے آئے تے مدینے دے اندر پین واسطے پانی کوئی نہیں سی، مٹھا پانی میسر نہیں سی، تے نبی پاک علیہ السلام نے فرمایا سی اے روماں دا کھو جیڑا یہودی دے قبضے دے اندر جیڑا بندہ خرید کے مسلمان واسطے وقف کر دے وے، میں اللہ دا نبی انہوں جنت دی ضمانت دے رہا ہوں۔ اور باغیوں کیا پتا دے میں اپنی جیب خاص چوں پیسے دے کے میرے رومانو خریدے ہے، یار آج تُسی مینوں پانی دا کوٹ بھی نہیں جے پین دین دے۔ نبی پاک علیہ السلام نے فرمایا سے مسجد نبوی جگہ کٹ گئی ہے، تھوڑ گئی ہے، صحابہ زیادہ ہو گیا نے، اے نال والا پلاٹ لے کے جیڑا بندہ مسجد نبوی دے نال ملائے گا، میں اللہ دا نبی انہوں جنت دی ضمانت دے رہا ہوں۔ اور باغیوں پتا دینا میں عثمان نے اپنی جیب خاص چو پیسے لگا کے تے اے نال دا پلاٹ خرید کے مسجد نبوی دے اندر وقف کر دیتا تے آمنہ دے لال دی اس بشارت دا حقدار ٹھہریا، یارا جو اس مسجد دے اندر مینوں 2 رکعت نماز بھی نہیں جے پڑھن دین دے، آندے نے عثمان گلاں ساریاں تیریاں ٹھیک نے پر ساڈا مطالبہ اکو ہی ہے، خلافت چھڑ دے ورنہ اسی تینوں ختم کر دے آنگے۔ حضرت عثمان رضی اللہ تعالی عنہ اپنے گھر دے اندر تشریف فرما
نے ایک دن 2 دن 4 دن نہیں 40 دن جناب عثمان دے گھر دا محاصرہ رکھیا گیا 40 دن حضرت عثمان مسجد نبوی چ نہیں آن دیتا گیا 40 دن جناب عثمان پانی دا گھٹ بھی نہیں پین دیتا گیا حضرت عثمان رضی اللہ تعالی عنہ آج جمعۃ المبارک دا دن تے حضرت عثمان اٹھے تے حضرت بی بی نائلہ اللہ حضرت عثمان دی اہلیہ محترمہ آپ دی زوجہ محترمہ حضرت عثمان فرماندے نے نائلہ انج لگدا جی میں ہن تیری میری جدائی دے دن قریب آ گئے نائلہ انج کرنا مینوں دھوتے کپڑے لے آ کے پہنا دے تے نالے اگلی گل ہے میں آج بھی روزہ رکھ لیا عرض کر دیا نے امیر المومنین جی کیوں روزہ رکھ لیا دے ہو سکتا ہے کہ تو کوئی چیز کھان پین میسر آ جائے تے فرماندے نے نائلہ انج لگدا ہے میں ایک خواب دیکھے تے خواب بھی انج سیدھا سیدھا تے صاف صاف ہے میں خواب ویکھے خواب دے اندر آمنہ دے لال تشریف لے آئے نے نال ابو بکر بھی نے تے نال جناب عمر بھی نے تے میرے آقا فرماندے نے عثمان شاید کہ آج روزہ جنت وچ افطار کرے گا نائلہ انج لگدا ہے ہن زندگی زیادہ دیر تک وفا نہیں کر سکے گی میں قربان اس نبی دے یار تو آپ گھر دے اندر تشریف فرمانے کپڑے بدل لانے تے انج قرآن دا نسخہ اپنے سامنے رکھ لیا تے پڑھ دے نے بسم اللہ الرحمن الرحیم الف لام میم الف لام میم ذالک الکتاب لا ریب فیہ ھدی للمتقین قرآن نال کنا تعلق ہے عثمان قرآن دی تلاوت کر دینے بیان ایک باغی نے نال دے کروں دیوار دے نال سیڑھی لگا کے کاند ٹپ کے کاند پلان کے اندر آندا اس ظالم نے آکے قرآن نو ٹھڈا مارے ہے قرآن دا نسخہ پر چھوڑ دیتا ہے تے جناب عثمان تے حملہ آور ہو جاندہ ہے ایک دوسرا باغی آیا انہیں تلوار پکڑی ہے انج تلوار دا وار کرن لگا تے حضرت بی بی نائلہ اپنے خامد رو بچان واسطے وفا شعار بیوی وفادار بیوی اپنے شوہر نو بچان لگی انج اپنا ہاتھ اگے کیتا شاید کے بدبخت نو کوئی ترس آ جا ایک عورت ذات نو وے کے پیچھے ہٹ جا اس ظالم نے تلوار دا وار کیتا تے بی بی نائلہ دیاں 4 انگلاں کٹ کے زمین تے ڈگ پیندیاں نے ایک گل کام کی والے ہو یاد رکھے آدھے میں قربان اس پاک پیغمبر علیہ السلام دے عظمتوں تے نبی دے صحابہ دی عظمتوں میں لکھ وار قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دے پروانے ایک ایک نبی دے یار او دی عظمت دی گواہی تے گارنٹی خود عرش والے رب دا قرآن بھی دیندا تے نبی دے یاراں نو ظلم و ستم دا نشانہ
بنان والا دنیا دے اندر عزت نہیں پا سکدا، قیامت نو تے سزا ہے ہی ہے، دنیا دے اندر بھی رسوائی او دا مقدر ہے۔ ابو قلابہ فرماندے نے، میں آج ایک روایت پڑھ رہا سا، فرماندے نے میں شام دے علاقے ایک قافلے دے نال جا رہا سا، تے اس قافلے دے اندر ایک بندہ سے چیخا مار دا پیا، ہائے میں جہنم نو ٹر گیا، ہائے میں جہنم نو ٹر گیا۔ میں اگے بڑھ کے پوچھے آؤ کون ہے بندہ جڑا اینا چیخ دا چلاندا پیا؟ میں اس بندے دے قریب آیا، او دے دوویں ہاتھ بھی کٹے نے، او دے دوویں پیر بھی کٹے نے، اکھاں تو بھی انا ہے۔ میں انہوں پوچھا یار مسئلہ کی ہے؟ آندہ کی پوچھ دے ہو؟ میں او بدبختاں جن نے عثمان تے حملہ کیتا تے حملہ کرنے والے دا ساتھ دیتا، میں او بدبختاں جدو اگے بڑھیا سا تے جناب عثمان نے فرمایا سی او بدبختاں جدو حضرت نائلہ دیاں انگلاں کٹیاں، میں او بدبخت سا جنہیں تلوار چلائے تے جناب عثمان نے فرمایا سی اللہ کرے تو انا ہو جائے، تیرے ہاتھ کٹ جان، تیرے پیر کٹ جان۔ آندہ عثمان نے جو جو لفظ اپنی زبان تو ادا کیتے سن پورے ہو رہے ہیں، تے عثمان نے آکھیا سی اللہ ظالمہ تینوں جہنم دا بالن بنائے۔ فرماندے نے جنیاں گلاں عثمان نے کیتیاں سن، لتاں کٹیاں گئیاں، ہاتھ کٹے گیا، اکھاں تو انا ہو گیا، تے میری بد قسمتی ہن میں جہنم دا انتظار کر رہا کیڑے ویلے جان نکلے تے میں جہنم دا بالن بن جانا۔ پیارے عثمان تشریف فرمانے ایک بندہ اگے بڑھیا، انہیں نیزہ جناب عثمان دے سینے دے اندر ماریا، خون دا ایک فوارہ نکلیا تے قرآن دیا اینا آیتاں تے پہ گیا فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السَّمِيعُ الْعَلِيمُ۔ یعنی جناب عثمان آپ جام شہادت نوش کر جاندے نے، انا للہ و انا الیہ راجعون۔ میرے نبی دے یاراں تے ظلم تے زیادتی کرنے والا ایتھے بھی ناکام تے نامراد، قبر حشر دے اندر بھی ناکام تے نامراد، اور او نبی دے پروانے تے دیوانے کہ جنہاں نو نبی پاک علیہ السلام نے اپنی زبان نبوت تو جنت دیاں ضمانتاں اور جنت دیاں بشارتاں دیتیاں۔ ساڈا عقیدہ ایمان ہے، ادھروں حضور دے پروانیاں دی روح پرواز کی تھی، ادھروں اللہ دے جنت دے دروازے کھل گئے۔ اللہ منو تے توانو نبی دے یاراں دا سچا یار بنائے، کتاب و سنت دے مطابق زندگی بسر کرن دی توفیق عطا فرمائے۔